نوجوانوں تاریخ اپنے نال دے نکھونی مار کے کہن لگا تیرا کی لگدا ہے وہ کہن لگا میں تے ویکھیا ہی پہلی بار ہے دوسرا تیسرے نو پوچھ دے تیرا کی لگدا ہے انہیں آکھیا میں تے مدینے پہلی بار آیا ہوں تاریخ کہن لگا مارے گئے دیکھے بھی کچھ نہیں گیا اونٹ بھی لے گیا او دے ناؤں دا پتہ کوئی نہیں برادری دا پتہ کوئی نہیں او دے گھر دے محلے دا پتہ کوئی نہیں نوجوان ایک کہن لگا نام کی پوچھنا سی جدوں بولتا رہے ہوتے تندہ جو نور دیاں لاٹا نکل دیاں رہیاں میں تیو لاٹا ہی ویکھدا رہیا ایک کہن لگا مادی اکھ دا سرمائی ویکھدا رہیا ایک کہن لگا ہوتے متھے جو نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا نہ پہاڑاں والا ویکھدا رہیا ایک اللہ پہ کر دینے ادرو تارک دی بیوی بولی کہن لگی وے خبردار او دے خلاف گل نہ کرے آجے انہیں اونٹ دی قیمت نہ دیتی اونٹ دی قیمت میں دے دیواگی تاری کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار کہن لگی میں تے ویکھیا ہی پہلی بار نبی کریم فتح مکہ والے دن کعبے دا طواف کر رہے تھے 10,000 صحابہ طواف کعبہ کر رہے اچانک کافران دا نوجوان جدا نام فضالہ بن عمیر انہوں خیال آیا کہ رش بڑھائی تھی آج محمد نو قتل کر دے وہاں پتہ ہی نہیں چلنا کنے مارے انہیں خنجر لیا طواف کردہ نبی کریم دے قریب آیا اس طرح کر کے جدو کملی والے تے وار کرن لگا نا تے میرے نبی دی نگاہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جائے کملی والے دی نگاہ میں گل سنائی نا دیوان جدے چہرے تے پہ جائے کملی والے دی نگاہ ایک دن سرکار مکہ دی گلی چے جا رہے تھے او سامنے ابو جال دا پتر اکرمہ آ رہا او دی بھی نگاہ اٹھی تے چوری صاحب جدو کملی والے دی نگاہ اٹھی تے اکھاں ہوئیاں نا چار تے اکرمہ کہندہ دل آو گیا دل آو گیا ہون دل چے عشق رسول آگیا تے انہوں سمجھ ناوے میں کی کرا دل آکھے ایک باری پھر رخ مصطفیٰ دی دیارت کرا پھر دوڑ تے مصطفیٰ دا مکھ وکھا انہیں دائیں بائیں دیکھا کوئی گلی ملے تے دوڑ جاما مکہ دی گلی جو تیز تے دوڑ دے لوگ کھلار کے پچھدنی کرما کیوں دوڑنا ہے کیا لگا چھوڑ دیو ابا جاندی باری کہہ کے گیا سی مرنوں مر جائیں پر تیرے تے کدرے محمد دی نگاہ نہ پہ جائے تے آج میرے تے محمد دی نگاہ پہ گئی ہے نوجوانوں ٹوریا جڑے ویلے اکرمہ اپنے بدھ خانے آیا اپنے بدھ دے قدم پھڑ کے کہن لگا میرے ربا مینوں بچا لے آج میرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے کملی والے دا نام آیا پت زمین تے ڈکیا بدھ دو ٹکڑے ہو گئے پت بھی تے آباد آئی تینوں کون بچاوے تیرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے پت خانے چ روندہ نکلے آؤ دریا دے کنارے چلا گیا کہن لگا محمد مر جاواں گا نہ تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا وچ چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹے آؤ انہیں دوسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹے آؤ انہیں تیسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹے آؤ دریا بلوے کے کہن لگا مینوں ماردا کیوں نہیں لہراں چی آباد آئی تینوں کون مارے تیرے تے محمد ہی نگاہ پہ گئی ہے تے جنہ تے محمد ہی نگاہ پہ جائے او تے مردے ہی نہیں قبراں چوی جھوندے ہی رہی دے جنہ تے نگاہ محمد عربی دی پہ جائے اے بابا ملک شاہ ولی او داتا صاحب او امام علی الحق او حضرت خواجہ معین الدین چشتی اجمیری او چورہ شریف والے علی پر سیدہ والے او نہیں مردے ہو جنہ تے محمد دی نگاہ پہ جائے او کدو مردے نے جنہ تے نگاہ مصطفیٰ دی پہ جائے اوہ چھوٹے اوہ پتر بہ جاؤں بس کر ساری تقریر ڈسٹرب کر چھڑی تو سارے ہیں بھائی رل مل کے بس کرو بیٹا بیٹھ جاؤں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یا اللہ
ہن سبحان اللہ کھو تو میں مڑ واپس لے چلا پھر تو کون کہتا ہے کہ مومن مر گئے قید سے چھوٹے وہ اپنے گھر گئے او نہیں مردے جنت نگاہ مصطفیٰ دی پہ جائے نبی پاک دی نگاہ اکرمہ دے چہرے تے پئی تو دا خنجر گر گیا تو جسم کب کپاریا نبی کریم علیہ السلام مسکرا کے فرمان لگے پتر کدھر کہنے لگا جی میں تے اللہ اللہ پہ کردہ سا نبی کریم علیہ السلام نے مسکرا کے فرمایا میں نبی ہاں تے نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے اتنا فرما کہ میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ فضالہ دے سینے تے رکھیا نوجوانہ فضالہ کہندہ جڑے ویلے کملی والے نے اپنا ہاتھ رکھے آؤ انج لگتا کفر نکلتا جا رہا ایمان بردہ جا رہا قدم پھڑ کے کہنے لگا کملی والیا کلمہ پڑھا میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے کعبے جو نکلی آؤ علماء فرما دینے کعبے دے سامنے گلی ہے اس گلی کی عورت دا مکان ہے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں بے کلمہ اس دے گلی دے چکر لگا دائے آج کلمہ پڑھ کے نکلے آؤ سامنے سی عورت آ رہی فضالہ نگاہ جھکا کے گزر گیا عورت کہنے لگی وے فضالہ اگے بے کھنوں ترس دارے آئے آج بے خدائی نہیں نکامہ جھکاؤں کے فرمان لگے نی بی بی جا جا تینوں کی بے کھا میں محمد وے سایا جڑے محمد نو ویکھ لینا او کدو کسی اور نو ویکھ دینے او دا تے چہرہ ہی بدوہا ہے قرآن مجید فرقان حمید دی معروف سورۃ الدحا دی ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا ان آیات جو اللہ کریم نے ارشاد فرمایا بدوحا فرمایا میں نے چڑھ دے دن دی قسم ہے واللیل اذا سجات کالی رات دی قسم جدو چھا جاوے علماء نے ادھتے کافی اقوال لکھے نے کہ چڑھدہ دن کڑائی اور رات کالی کڑی ہے حضرت امام فخر الدین رازی رحمت اللہ علیہ اس آیت مبارکہ دی تفسیر فرماندے نے آپ فرماندے نے کہ والضحیٰ تو مراد چہرہ مصطفیٰ اور واللیل تو مراد ظلف مصطفیٰ اللہ رب العزت نے ارشاد فرمایا محبوب انہوں تیرے چڑھ دے دن ورگے مکھ دی قسم ہے اور کالی رات ورگی تیری ظلفان دی قسم ہے جدو چھا جاون دنیا دا شاعر ہوئے تے اپنے محبوب دے حسن دی تعریف کرے تو کہندہ ہے میرے یار دی ظلف انجی کے جمیں کالی گھٹا ہوں دیئے اللہ فرما تو ہنو اپنے یار دی ظلف کالی گھٹا ورگی لگ دیئے منو اپنے یار دی ظلف کالی رات ورگی لگ دیئے اللہ نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا علامہ صاحب مکھ دے انجی بڑا سونا ہے پر جدو سمر جاوے پھر ہور زیادہ حسین ہو جاندے ان آیات بینات نو اللہ کریم نے کیوں نازل فرمایا آئیے میں تھوڑی دیر تو گفتگو کر کے پھر تو انہوں موضوع سنا دے ماں نبی کریم علیہ السلام تے جدو وحی دا آغاز ہویا تے سید عالم دا دل انور گھبرا جاتا ہے کیونکہ اللہ نے فرما لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ فرمایا قرآن اگر کسی پہاڑ تے نازل کیتا جاندہ تے او پہاڑ خشیت الہی نہ ریزہ ریزہ ہو جاندہ تے او قرآن جنہوں پہاڑ برداشت نہیں کر سکتے او قرآن محمد عربی تے دل انور تے نازل ہو رہے قرآن نازل ہوندہ تے نبی پاک دا دل انور گھبرا جاندے اللہ نے وحی دا سلسلہ روک دیتا علماء نے فرما کہ تقریباً 40 دن تک وحی نہ آئی تو انہوں یار دا میسیج نہ آوے تے انتظار ہوندہ کہ میرے محبوب دا میرے یار دا میرے گھر والے دا میسیج کیوں نہیں آیا اللہ دا میسیج نہ آیا تے نبی کریم علیہ السلام کدے کوہ صفات کدے کوہ مروات سارا دن کھلو کے آسمان والویخ دینے کہ میرے یار دا میسیج کیوں نہیں آیا میرے محبوب دا پیغام کیوں نہیں آیا میرے رب دا سنیہاں کیوں نہیں آیا ادھر نبی کریم علیہ السلام دی سکی چاچی ابو لہب دی بیوی جدہ نام ام جمیل انہیں ایک دن نبی کریم علیہ السلام نو میں نہ مارے آتے کہنے لگی محمد میں نو انج لگ دا جی تیرے رب نے تیرے چھوڑ دیتا ہے تیرا رب ہو گیا تیرے نہ ناراض
ادھر چاچی نے مینا ماریا تے کون ہے دیوالی دا غم دگنا ہو گیا. ایک تے اللہ دا پیغام تے وہی نہیں آ رہی, دوسرا شریکان دے مینے. میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دینے کہ عشق اس دن مکمل ہوندہ جدو کوئی یار دا مینا مارے. ہون جدو شریکہ مینے مارے تے نبی پاک دا غم دگنا ہو گیا. کون ہے دیوالی نے اپنی چادر تے کملی مبارک اپنے چہرہ انور تے رکھی تے آپ آرام کر رہے لیٹ گئے تے چادر دے نیچے ذہن کیے تے خیال کیے ہون میں نے شریک میں نے مار دینے. تے نبی کریم نے رو کے عرض کی تھی تسی نہیں نہ بول دے تے اسی بھی نہیں بول دے, ہون اسی بھی نہیں بول دے. اللہ نے اس ویلے جبریل نے بلا کے فرما جبریل آدھرہ میرے باہی تے وہی لے جا. اس ویلے اللہ نے سورۃ الدحا نازل فرمائی. پڑھئے قرآن بھائی جے سبحان اللہ کو سارے. میں تقریباً اپنی زندگی دا زیادہ حصہ خطابت دا توڑے علاقے عدالت گڑھ چی گزاریا. ہون بھی ویسے توڑے علاقہ ہے اگو کی بھی تے اجے بھی میں توڑے کل سبحان اللہ مانگ کے لینی ہے بھائی. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی چکے جگا کے انی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آباد جاوے. یا اللہ جڑا اس تو اچھا سبحان اللہ بولے اپنی امین العمرہ کر کے آوے. ہون جڑا اس تو اچھا بولے اس سال سارا ٹبر ہی حج کر کے آوے. کھلوتے بیٹھے جڑا اچھا بولے یا اللہ جرات سویں خواب چ کملی والا آپ آوے. تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چی سونے دا دیدار کرا دے. ہون کام تھے رکھے جی بھائی اولا بولے اچھا بولو سبحان اللہ. آج گلہ خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی چوری اسلم صاحب نے ملاد کرایا تے میں سبحان اللہ کہتا رہا. اللہ نے رجا فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى. اللہ نے رجا فرمایا کملی والا میں تیرے بندو ہاؤ چاہتے تھے نبر کے مخدی قسم ہے. واللیل اذا سجا فرمایا تیری کالی رات ورگیاں ظلفہ دی قسم ہے. عرض کی تھی اللہ چاچی نے میں نہ مارے آئے تیرے رب نے تین چھوڑ دیتا ہے تیرے نہ نرادے ہو گیا. اللہ نے رجا فرمایا کملی والی آؤ میں نو تیرے مقدر ظلفہ دی قسم ہے. اللہ فرمایا یار تے کھوجے بھی ہون چھڑے نہیں جاندے کیدا چہرہ ہی بدوہائے ہوئے انہوں کون چھڑ سکتا ہے. اللہ نے رجا فرمایا وَالضُّحَا وَاللَّيْلِ إِذَا سَجَا مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى. اللہ نے دو قسمہ اٹھا کے فرمایا نہ تیرے رب نے تینوں چھوڑیا نہ تیرا رب تیرے نہ لڑا دے. نوجوانوں چاچی نے میرا ماریا محمد تیرے رب نے تینوں چھوڑ دیتا ہے. انہیں بھی آکھا تیرا رب نبی کریم دے رب نے بھی آکھا تیرا رب. فرمایا ما بدعک ربک وما قلی. فرمایا تیرے رب نے تینوں نہیں چھوڑیا نہ تیرے نہ لڑا دے. اللہ نے فرمایا کملی باندیا نہ لے کر دیئے تیرا رب نہ لے کر دیئے تینوں چھڑ دیتا. اللہ نے فرمایا رب کا کہہ کے تس نہ جانا اسی کل بھی تیرے سائیں اسی آج بھی تیرے. اللہ نے فرمایا ما بدعک ربک وما قلی. تیرے بدو ہاں مکھ دی قسم تے تیری واللیل ظلفہ دی قسم ہے نہ تیرے رب نے تینوں چھوڑیا تے نہ تیرا رب تیرے نہ لڑا دے. میں پابڑیاں والے والیوں آج اے دسنا چاہنا وہ کنہ کو سونا ہوئے گا وہ جدے مکھ دیاں رب قسم چکدہ ہوئے گا جنہوں بنان والا قسم اٹھا کے آکھے میں نو قسم تیرے چڑھ در دن بھر کے مکھ دی میں نو قسم تیریاں کالیاں ظلفان دی. میرا ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے جدو او دے بدو ہاں مکھ ہوتے او دیاں واللیل ظلفان بکھر دیاں نا. میں جملہ دوبارہ بولنے لگا سارے توجہ کرو جدو دے بدو ہاں مکھ ہوتے او دیاں واللیل ظلفان بکھر دیاں نا تے ویکھن والے نو انج لگدا ہے جی میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے. اچھا چہرہ ہوئے بدو ہاں ورگا ظلف ہوئے واللیل ایڈے سونے مکھ تے جدو کالیاں ظلفان بکھر دیاں نے
عجیب ہی سما بن جاندے او دی تے زلفی واللیل میری ملت دے نوجوانوں دو ہستیاں ایسیاں نے کہ انہاں دا ذکر نہ کریے تے میلاد دی محفل مکمل نہیں ہوندی ایک ہستی ہے میرے تے تیرے نبی دی امی جان حضرت سیدہ آمنہ پاک اور دوسری ہستی ہے حضرت سیدہ امہ حلیمہ پاک میرا دل کردہ ہے میں انہاں دوہاں ہستیاں دا بے ذکر کراں کہ جنہ ودوہا مک تے واللیل زلفاں سواریاں نے چلیو سویڑے جے آنکھو سبحان اللہ اے میں تو انہوں پچھلی باری پاپڑے والے والیو انجدہ تنیسا چھڑ کے گیا میں اصل چے انگلینڈ چلے جانا ہے تو او چور صاحب نے میں کہا سی کہ میں ایک دو چھوٹیاں رکھی اپنے آرام واسطے انہیں آکھا جی کوئی چھوٹی چھوٹی نہیں لوگ دو سال پہلے ٹائم مانگ دینے تے ملتا نہیں تے ایک گھر جا کے کہنے لگے تو ساں آونا ہے کہ نہیں میں کہا جی آونا ہے تے میں آگیا تے انہاں تے میں نے آکھا سی میرے پینڈ والے توڑے لی بڑی سبحان اللہ جوڑ کے رکھی ہے میں کہا چلو میں جا کے لائے ہوں پر تو ساں تے ڈھیری ڈا چھڑی ہے یار اچھا بولو سبحان اللہ اے کیمرے بیکھ لو کنے لگے نے اے توڑنو تقریر توڑی میری توڑی محفل اچھا جی لیٹ آیا قصور میرا ہی ہے دا مطلب تو ایک کیمرے دے ذریعے پوری دنیا نے تو انہوں ویکھ لانا نہ کہنا ساڑھے کو لینی سبحان اللہ کروا جاندے ہوتے اپنے گوانڈی توڑے کو بول دے ہی نہیں ہاتھ چکو آکھیا ہاتھ چکو میں نے پتہ لگے جھوندے جاگ دے چو بیٹھا ہو سکتا ہے تُسی سویرے چور صاحب نے آکے علامہ صاحب نے پوچھو کہ ایک آسی صاحب ہاتھ کیوں کھڑے کروان دے سن تو میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین چے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماندہ قیامت نو زبانہ بند ہو جان گیاں ہاتھ بولن گے تو میرا دل کردہ جدو قیامت نو اللہ ہاتھ نو پوچھے بندہ کی کردہ سی تے ہاتھ شکایت نہ کرے اکھے معاف کردے جو بھی کردہ سی پر جدو کملی والے دا ملاد ہوندہ سی میں اونچا ہو کہ سبحان اللہ کہندہ سا نوجوانوں تو سا 12 ربیع الاول تے جلوس بھی نکالے جلسے بھی کیتے نعرے بھی لگائے حضور دے ملاد دا لنگر بھی پکایا تے کھوایا جدو کون ہے دیوالی اپنی امی جان دی گودی چاہے نہ 12 ربیع الاول دا دن سوموار دا دہاڑا امام ابن حشام فرماتے ہیں کہ نبی کریم دی امی جان نے نا حضور دے دادا جنہوں پیغام بھیجیا ایک چھوٹی جی بچی بھیجی کہ ذرا جلدی آؤ اللہ نے بڑا سونا پوترا عطا کیتا ہے حضور دے دادا جو اس ویلے طواف کعبہ کر رہے پیغام ملے آتے آپ خرامہ گھر بل ٹرے بابا ہوئے 90 سال دا پتر ہون 10 چھوٹا ہوئے عبداللہ سونا ہوئے عبداللہ لاڈلہ ہوئے عبداللہ تے او سونا تے چھوٹا تے لاڈلہ 25 سال دی جوانی شادی تو 3 مہینے بعد دنیا تو ٹر جاوے او دے جاون تو بعد اللہ انہوں محمد دے وے دادے نو کنے کوئی چاہ چڑے ہو بن گئے دادا جی گھر آئے جلدی تے دروازہ کھولنے لگے تے فرماند نے دروازہ بند پر انج جو میں کسی میرے سینے تے تھکا مارے آپ سمجھ گئے کہ کوئی غیبی مخلوق ہے پکار کے فرمان لگے تھکے نہ مارو میرا پترہ ہویا میں وکھن آیا تے ہاتھ پہ غیبی تو آواز ہی جم وکھے پر پہلے عرشی وکھن گے پھر فرشی وکھن گے اجے واری عرشیاں دیئے نبی پاک دے دادا جی فرماتے نے جو دروازہ کھلے آتے میں کمرے چ گیا سیدہ آمنہ پاک دے متھے تے پیار کر کے فرماتے نے لیا بیٹی آمنہ میرا پتر میری گودی چ دے سیدہ آمنہ نے کملی والا جدو دادے دی گود چ دیتا نا تے آپ انج رویاں کہ جی میں تسبیح دے دانے ٹوٹ جامان تے دانے گر دینا انج سیدہ آمنہ پاک دے آنسو گر رہے حضور دے دادا جی فرمان لگے بیٹی آمنہ اللہ پتر دے بے لوگ خوشیاں منان دے تو کیوں رو نہیں ہے بیٹی کیوں رو نہیں ہے سیدہ آمنہ رو کے کہنے لگیاں پاپا جی میں نے عبداللہ دی یاد آئی ہے آج میں نے عبداللہ دی یاد آئیاں ٹر گئے نے دلدار دلا دے وطنوں چکے محرام اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جد یاراؤ رو کے فرمان لگیاں بابا میں رونے آؤ میرا پتر جم دیا یتیم ہے
ابو ابو کنو آکھے گا نہ رونیاں کی دے سینے تے سویا کرے گا اے دے نال کون مٹھیاں گلاں کرے گا کون دی انگلی پھڑ کے ٹریا کرے گا انہوں کھلونے کون لے کے دے گا انہوں سیران کون کرے گا نبی کریم دے دادا جی رونے لگے پہ کمرے دی نکر جی آباد آئی آمینہ روئینا اے ابو ابو نہیں آکھے گا اے احد احد آکھے گا اے دسینے تے سون جی کرے گا اپنے کعبے دی حکیم جو سلا دے گا اے دا مٹھیاں گلانو جی کرے گا پتھران دو کلمیں پڑھا دے گا اے دا کھیڑنو جی کرے گا جن کھڑونا بنا دے گا اے دا انگلی پھڑ کے ٹورنو جی کرے گا انگلی دے اشارے دے درختانو ٹور دے گا اے دا سیر نو جی کرے گا میں عرشاں تے بلا لما فرمایا بیکھی علم یجد کا یتیمن فآوا چور صاحب دے بیٹے میرے کانے کہہ کے گئے شیر ضرور پڑھے ہو ہن موقع آگیا میں پڑھا مصطفیٰ دہائیاں ہن پڑھو گے نا میرے نہ رل کے کنو کنو حضور دے آمد دی خوشی ہے تے سارے نہیں ہے نا پر ایتھے اوہی آئے نے جڑے خوشی مناؤن والے نے ہے نا ان سارے مل کے میرے نال پڑھیے مصطفیٰ آئے دہائیاں لے گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں یہ خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں اور تجھنا دی کٹھڑی چک گئے ترتے تجھنا دی کٹھڑی چک گئے ترتے حق دی راتیں پہ رمائیاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں مصطفیٰ آئے دہائیاں پہ گئیاں کیویں پہ گئیاں آؤ میں دسا اماں حلیمہ آپ فرما دیا میں رات لیٹی تے خواب ایک سونا جب بابا آیا تے کہنے لگا پکھاں چرانی ہے میرے پیچھے پیچھے آ جا اماں فرما دی میں پیچھے گئی تے بابا خواب میں نے کو دودھ دی نہر تے لے گیا انہیں پیالہ بھر کے میں نے دودھ پلایا فرما دیا میں ایک کوئی گھوٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی اماں حلیمہ فرما دیا بابا تو کون ہے بابا کہنے لگا میں حلیمہ تیرا شکر ہاں جڑا رب دا کری جانی ہے تے برکتہ لینی ہیں تے برکتہ مالا رسول مکے آ گئی تے جلدی مکے پہنچ اماں حلیمہ مکے آئی تے کیویں گئی ہے تے بڑی لمبی داستانے پھر کدی عرض کراں گا میں الحمدللہ ہر سال اماں حلیمہ دے گھر دی زیارت کر جانا میں صرف ہوتے سانس لین جانا کہ ان ہواواں چ میرے نبی دے ساماں دی خوشبو ہے اللہ سارے دے نصیبہ چ کرے جا کے اج بھی ویکھو اتھے اج بھی میرے نبی دے ساماں دی خوشبو ہے نوجوانوں جدو اماں حلیمہ حضور نو گھر لے کے گئیاں نا تے اماں حلیمہ دے گھر 7 بکریاں سن کنیاں سارے بولو بھائی کنیاں تو انہوں اس واسطے بلا رہے ہیں کہ یاد رہے 7 بکریاں سن دودھ ایک نہیں سی دے دی
حضور آئے تو 700 بکریاں ہو گئیاں. فرق ہی ہو گیا کہ پہلے ایک دودھ نہیں دین دی, ہون ایک ہی اینا دے چھڑ دیئے کہ اماں کہن دیئے برتن مک جاندے, بکری چو دودھ نہیں مکدا. امام ابن ہشام نے لکھیا کہ آن گوانڈ دیاں عورتاں اپنے بچیاں مار مار کے کہہ دیاں بے تسی بھی بکریاں اتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں بکریاں چار دیاں نے. تے بچے رو رو کے ماما نو کہتے ہیں اماں جی اتھے ہی چارنے ہاں, فرق ہے نائیں تیریاں بکریاں میں چارنا, حلیمہ دیاں بکریاں محمد چاردہ ہے. اماں حلیمہ دے گھر دے بالکل قریب ایک کنواں سی. میں جدو پہلی مرتبہ گیا کہ میں اس کنویں دی زیارت کی تھی, ہون تے وہ مٹا دیتا گیا. نبی کریم علیہ السلام اس کنویں تے بکریاں نو پانی پلان دے رہے. آن گوان دیاں عورتاں اماں حلیمہ کو لکھ دینا کہ کہہ لگی حلیمہ ساڑھے علاقے چ ایک کوئی پانی دا کنواں ہے. جڑے بچے اسی مکے تو لے کے آئیاں ای پیشاب کر دیندے نے, کپڑے بستر خراب ہو جاندے نے, تے اسی کٹھیاں ہو کے کنویں تے نالے بستر دھو لینیاں, نالے دکھاں سکھاں دیاں بہ کے کر لینیاں, تے تو کدے نہیں آئی. اماں حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ ہی نہیں پئی, میں نو کدے لوڑ ہی نہیں پی. کہ کہنے لگی نہیں حلیمہ تینوں کیوں نہیں لوڑ, تیرا بھی مکھی ساڑھے بھی مکھی نے, نہیں تیرا بھی عربی ساڑھے بھی عربی نے. اماں حلیمہ فرمان لگیاں نہیں تو آڈے بھی مکھی میرا بھی مکھی, تو آڈے بھی عربی میرا بھی عربی ہے, پر تو آڈے میرے ورگے نہیں, میرا تو آڈے ورگا نہیں. کہنے لگیاں حلیمہ فرق کی ہے, فرمایا تو آڈے پاک کپڑے پلید کر دیندے نے, میرا محمد تے پلیتانوں میں پاک کر دیندہ. کیونکہ بھائیو زکی حمدیاں شانہ لے کے آئے, مزکی بن کے آئے, اے پاک کر دے, اس سینے چا دل پاک کر دے. نوجوانوں اماں حلیمہ رضی اللہ تعالی عنہ دے گھر انجدیاں بھی بہار آئیاں کہ آپ ارشاد فرما دیا. ایک دن میں حضور نو گود چلے کے بیٹھی تے 700 بکریاں چار کے آئیاں نا. اماں حلیمہ فرما دیا کہ ایک بکری وچ سفید رنگ دی جدے چ کالا والی کوئی نہیں, بڑی خوبصورت جی بکری اماں نو پیاری لگی. تے اماں نے اپنی بڑی بیٹی نو آواز دیتی, فرما دیا شیمہ. حضرت شیمہ اماں حلیمہ دی بڑی بیٹی آگئیاں, چھوٹی بیٹی نو آواز دیتی انیسہ, وہ بھی آگئیاں. چھوٹے بیٹے نو بلایا عبداللہ, وہ بھی آگئے. اپنے خامد حارث نو بلایا حارث, وہ بھی آگئے. سارے نو کٹھا کر کے نا تے اماں حلیمہ اس بکری والے اشارہ کر کے فرما دیا نے آج جڑی بکری ہے نا اے میرے محمد دی بکری ہے, اے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا, انہوں کوئی نہ مارے. اماں حلیمہ فرما دیا جدو میں بکری حضور دے نامے لگائی نا تے اس بکری دے نخرے ویکھن والے او ساریاں بکریاں دی چودری ہو گئی, انہیں ہر ویلے خوش رہنا. فرما دیا کہ شام میں حضور نو گودی چلے کے آئی تے ساریاں بکریاں چر کے آئیاں تے سامنے 14ویں رات دا چن پیا چمکے. نوجوانوں میں کیڑا رنگ دے ماں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو بچ چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو, او کدے ویکھے چن والے کدے ویکھے سرکار نو. اماں حلیمہ ہن رضوان صاحب قاری صاحب کدے حضور والے کدے چن والے پہ ویکھے تے آ فرما دیاں بکریاں چر کے آئیاں. جڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے واڑے چ, سجدہ کرے تے واڑے چ, سجدہ کرے تے واڑے چ. آخر تے او بکری آئی, انہوں مان سی میں سونے دیاں, او سجدہ کر کے تے قدم چمن لگی. اماں کہندی جدو نیڑے ہوئی نا تے میں ڈر گئی کہ جانور میرے بچے نو کدھر نقصان نہ دے. اماں فرما دی میں بکری نو دھکا مارے تے کہندیاں جا نہیں ہٹ, تے بکری ڈگ پئی تے اٹھ کے واڑے وال ٹر پئی تے واڑے دے دروازے جا کے مڑ کے کہنے لگی حلیمہ دھکے نہ مار, تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے, تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے. انی رسول اللہ الیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا. فرما دیا ایک دن پگوڑا میں حضور دا دیوار نہ لگا کے نا تے گھر دے کھم پہ کراں تے آپ فرما دیا نے ماشاءاللہ ماشاءاللہ
ساڑھے عظیم ثنا خان پہچان سیالکوٹ دے جناب محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے آئے نے میں بس انہاں دا انتظار کر رہا سا کیونکہ میں اگے سیالکوٹ ایک جگہ جا کے تقریر کرنی ہے انہاں دا میں انتظار کر رہا سا کہ اے آؤں تو میں بس چھوڑ کے جاما اما حلیمہ فرما دیا حضور تو نہ میں اس طرح پگوڑا دیوار نہ لگایا اچانک میری نگاہ اٹھی تے میں ویکھیا انج لگا جو میں پگوڑا ڈگر لگائی تے او دیوار نہ پگوڑے دے اوپر ڈگر لگی فرما دیا میں ڈر گئی میں توڑ کے جا کے پگوڑا گسیٹ کے ادھر کیتا نا تے دیوار بھی سدھی ہو گئی اما فرما دیا میں بڑی حیرت نہ دیوار بل پہ ویکھاں تے دیوار چو آواز آئی حلیمہ میں کو ڈگر لگی سا میں تے سایہ کرن لگی سا 3 مہینے دی عمر سی جدو نبی پاک ٹرن پھرن لگ پہ ایک دن اما حلیمہ فرما دیا میں گھر دا کام پی کران تے میں دیکھیا ایک ہاتھ حضور نے زمین تے ایک دیوار نہ لگایا تے اٹھ کے کھلو رہے آپ فرما دیا میں سوچا کہ در ڈگ نہ جاما تے میں قریب گئی تے حضور ٹور پہ انج کریو پاپڑا والے تے عدالت گھر دنوں جوانو آج گھر جاؤ نا محفل تو فارغ ہو کے تے اپنی امی نو پوچھو کہ امی جی جدو میں ٹوریا سا پہلے دن یا بولیا سا تے اس دن تو ہانو کی ہویا سی تے ماں اس ویلے متھا چمکے آکھے کہ پتر جدو تو پہلے دن ٹوریا سا نا میں اس دن تیرا صدقہ دیتا سی میں اس دن اپنی ماں تے تیری نانی نو فون کر کے دسیا سی آج میرا پتر ٹورے آئے آج میرا پتر بولے آئے او ماں نو چاہ چڑھ جاندی ہو جس دن پتر ٹور دے تے بول دینے تے ویڑا حلیمہ دا ہوئے ٹور دا کملی والا ہوئے تے رب دے ویڑے ٹورے تے رب کہندے لا اقسیم بہاز البلد وانتا حلم بہاز البلد اما حلیمہ نو چاہ چڑھ گئے اما حلیمہ ہوت ویلے حضور نو اٹھا کے نا تے ایک عربی دی لوری پڑی میں پنجابی چودہ ترجمہ سناواں تے بس میں اجازت چاہواں سناواں اما حلیمہ دی لوری جی آکھو سبحان اللہ اما حلیمہ دونوں اٹھا کے کہن لگیاں بے پانکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں یہ پانکیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں دیکھے دل میری خود اندر کہ تم بار نہ کھیٹن جایا کریں لتھا چم کے فرما دیا انہیں بے تو چڑے جوانی خیر بھی تینوں نظر نہ لگے غیر دی بے تو چڑے جوانی خیر بھی تینوں نظر نہ لگے غیر دی کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کہ میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے حضور دیکھ صحابی حضرت جابر بن عبداللہ حضرت جابر بن سمرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماتے گرمیاں دی شام دا ویلا میں اپنی چھت تے آرام کر رہا اس سامنے 14ویں رات دا چن پیا چمکے تے آپ فرماتے کالے بدل ٹھنڈی ٹھنڈی ہوا پہ چلے کدے بدلیاں چن دے سامنے آندیاں تے کدے ہٹ جاندیاں نے بدلیاں کدے چن دے سامنے تے کدے ہٹ دیاں نے آپ فرماتے نظارہ بڑا حسین ہے اچانک میری نگاہ اٹھی تے نبی پاک سیڑھیاں چڑھ دے آ رہے سرخ رنگ دا دھاری دار جبہ میرے نبی نے پہنیا فرماتے نے اسے ٹھنڈی ہوا نال نبی پاک دیاں زلفاں کدے حضور دے چہرے تے آندیاں نے حضور اے انج کر کے زلفاں چھڑ دے نے زلفاں پھر رخ مصطفیٰ تے آندیاں ہن فرماتے نے نظارے دو ہو گئے ایک او نظارے ایک آ نظارے ادھر چن سونا ادھر مکھ سونا ادھر بدلیاں کالیاں ادھر زلفاں کالیاں ادھر چن دے سامنے بدلیاں ہوندیاں نے ادھر چہرے دے سامنے زلفاں ہوندیاں نے ادھر بھی بدلیاں ہٹ دیاں نے ادھر سرکار زلفاں ہٹان دے نے حضرت جابر بن سمرہ فرماتے نے ایک واری میں آسمان دے چن وال ویکھنا تے ایک واری میں مدینہ دے چن وال ویکھنا
تے میں سوچی پہ گیا کہ او چن سونا ہے کہ آ چن سونا ہے، او چن سونا ہے کہ آ چن سونا ہے۔ عارفان دے سلطان نے سے واسطے فرمایا، آپ فرماتے نے چڑھوے چنا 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 چڑھوے چنا بے کرے رشنائی تیرا ذکر کریں دے تارے تارے ذکر کریں دے تیرا تیرے دے چن روزی چڑھے دے سانو سجنا باج ہنیرا جدے پیچھے میں جنم گوایا او یار ملے ایک پیرا۔ حضرت جابر بن سمرہ فرماتے ہیں ادھر بھی چانے ادھر بھی چانے ادھر کالیاں گٹاوانے ادھر کالیاں زلفانے ٹھنڈی ٹھنڈی ہوا بھی چل دیئے۔ فرماتے ہیں میں کدے او نظارہ ویکھنا کدے آ نظارہ ویکھنا دل وچ خیال آیا جابر او نظارہ سونا ہے کہ آ نظارہ سونا ہے، او چن سونا ہے کہ آ چن سونا ہے۔ فرماتے ہیں دل وچ آواز آئی جابر اس چن دے چہرے اتے جاگے محمد چہرہ بڑائی سا۔ اس چند دے چہرے تے داغے پر اس چند دے چہرہ ہی بڑا صاف ہے۔ میرا دل کردہ میں تو انہوں ترجمہ حضرت میاں محمد بخش کو نہ کروا کے دے ماں۔ عارف گھڑی رحمت اللہ علیہ فرما دینے کالے کنڈل بھائی کالے کنڈل ازلف مہید چال چھلے ان کیڑا اے کالے کنڈل زلف مہید چال چھلے ان کیڑا نلے ملا محمد کھڑیا دل میرا۔ اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا۔ میری ملت دے نوجوانوں ایک دن نبی کریم علیہ السلام نے مدینہ دی سیر کر دے بار نکلے۔ اج میں تو انہوں صرف ودوہا مکھ تے واللیل ظلفاں سنانیاں تے سنامان دا مقصد دے وے جی اچھا میں پڑھ دے میری ملت دے نوجوانوں صرف سنامان دا مقصد ہے کہ اج نوجوان دا دل کر دے میں سونا ہو جاؤں میں گورا ہو جاؤں میں پاپڑیاں والے دی گلی چو گدران تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پر میں تینوں رخ مصطفیٰ تے مکھ مصطفیٰ دا سنانتے میں اس غرض نہ سنانا چاہ رہا کہ اللہ کرے میری ملت دے نوجوان تے حضور دے مکھ دا رنگ چڑھ جاوے۔ میں ممبر رسول تے بے کے دعویٰ کرنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہو رہے کوئی نہ ویکھے تو کملی والے دا رنگ چڑھا لے تینوں کوئی نہ ویکھے محمد رب ویکھے ہی ویکھے تو کدے رنگ تے چڑھا۔ نبی کریم سیر کر دے مدینے جو باہر نکلے تے ویکھیا کہ سامنے کو قافلہ آئے انہاں دے خیمے لگے تھے۔ نبی کریم نے خیال آیا کو پردیسی آئے نے میں پوچھا کسی چیز دی ضرورت نہ ہوئے۔
نبی کریم جدو خیمے دے قریب گئے تے قافلے دے چند افراد خیمے دے باہر کھڑے، جڑا قافلے دا سردار ہے او دا نام ہے طارق بن عبداللہ۔ حضور طارق دے قریب گئے تے فرمایا کتھوں آئے ہو تے کدھر آئے ہو؟ طارق بن عبداللہ کہنے لگا جی سنیا مدینے صبح منڈی لگنی ہے تو سودا بیچن آیا۔ حضور نے فرمایا سودا کیے؟ طارق بن عبداللہ کہنے لگا جی اونٹ بیچن آیا۔ اس طرح کر کے نبی کریم نے اونٹا والے ویکھیا تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا۔ کڈا بختاں والا ہو جڑا میرے نبی نو پسند آ گیا۔ حضور نے اونٹ دی نکیل پکڑی، سرکار نے فرمایا کہ اونٹ میں نو پسند ہے، کتنی قیمت لینی؟ وہ کہنے لگے جی پیسے نہیں لینے، اساں مدینے دیاں کھجوراں لینیاں نے۔ سنیا مدینے دیاں کھجوراں بڑیاں نایاب تے قیمتی ہوندیاں، اتنے من یا ٹن کھجوراں دے دیو تے اونٹ لے جاؤ۔ نبی پاک نے اونٹ دی مہار پکڑی تے مدینے وال ٹر پے تے مڑ کے فرمایا میں چلیاں تے کھجوراں میں بھیج دینا۔ جدو سرور عالم صلی اللہ علیہ وسلم ٹرے نا تے نوجوانوں سارے قافلے والے تیرے میرے نبی دی ٹوری ویکھ دے رہ گئے۔ میں کیڑا رنگ دیواں قد سروجے ویکھ لوے تے دل وچ پیا شرماوے، چال کے جدروں ٹردا جاوے چاننی کردا جاوے۔ نبی پاک جدو مدینے دی گلی چ ٹر گئے نا، نوجوانوں طارق اپنے نال دے نکھونی مار کے کہن لگا تیرا کی لگدا ہے؟ وہ کہن لگا میں تے ویکھیا ہی پہلی بار ہے۔ دوسرا تیسرا نہ پوچھدا تیرا کی لگدا ہے؟ انہیں آکھیا میں تے مدینے پہلی بار آیا ہوں۔ طارق کہن لگا مارے گئے کے بھی کچھ نہیں گیا، اونٹ بھی لے گیا، او دے ناؤں دا پتہ کوئی نہیں، برادری دا پتہ کوئی نہیں، او دے گھر دے محلے دا پتہ کوئی نہیں۔ نوجوان ایک کہن لگا نام کی پوچھنا سی، جدوں بولدا رہے تے تنداں چ نور دیاں لاٹاں نکل دیاں رہیاں، میں تے او لاٹاں ہی ویکھدا رہیا۔ ایک کہن لگا مادی اکھ دا سرما ہی ویکھدا رہیا، ایک کہن لگا تے متھے چ نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا، میں پہاڑاں والا ویکھدا رہیا۔ ایک گلاں پہ کردے نے، ادھروں طارق دی بیوی بولی کہن لگی وے خبردار او دے خلاف گل نہ کرے آجے، انہیں اونٹ دی قیمت نہ دیتی، اونٹ دی قیمت میں دے دیواں گی۔ طارق کہن لگا تیرا پیکیاں دا رشتہ دار، کہن لگی میں تے ویکھیا ہی پہلی بار، کہن لگا پردیسی دیاں زمان تک کیوں دے نہیں آئی؟ کہن لگی میں خیمے چ بہ کے ویکھدی رہی ہاں، او دیاں تے شاناں ہی بڑیاں نے، میں خیمے چ بہ کے ویکھیا جدوں گلاں پہ کردے سو سارے تو دھوپ رہی ہے، او کلے تے بدلاں دی چھا رہی۔ کلا سی جدے تے بدلاں دی چھاں سی، کہن لگی میں ویکھیا او کھلوندا سی تے بدل بھی کھلو جاندے سن، او ٹردا سی تے بدل بھی ٹر پیندے سن۔ کہن لگے مینوں پتہ ہے کہ ان وجہہ لیس بوجہ الکذاب، دھوکے بازاں دے تے جھوٹیاں دے چہرے کوئی ایڈے سونے تے نہیں نہ ہوندے۔ کہن لگی ویکھو وہ آپ ہی قیمت دے جائے گا۔ تھوڑی دیر گزری تے صحابہ کھجوراں دے ٹوکرے چکے لئی آئے تے آ کے کہن لگے طارق بن عبداللہ جڑی اونٹ دی قیمت بن دی انہیاں کھجوراں تول لو تے جڑیاں بچ جانو محمد دا تحفہ سمجھ کے لے جایا جے۔ طارق کہن لگا کھجوراں بعد وچ تولیں گے، پہلے دسو او سونا جے ہے کون ہے؟ صحابہ نے فرمایا تینوں نہیں پتہ وہ اللہ دے آخری رسول تے محبوب نے؟ تے کہنے لگا تسی کون ہو؟ صحابہ نے فرمایا اسی تے او دے بوے دے غلام ہاں۔ تے کہنے لگا چلو پھر کھجوراں بعد وچ تولاں گے اور رل کے او دا ترلا کریے سونیا جویں انہاں نوں غلام بنائے سانوں بھی غلام بنا۔ ہن طارق بن عبداللہ میرے نبی دی بارگاہ چ آیا ہوں تے ہاتھ جوڑ کے کہنے لگا تو سلطان کہ تسی سبحان اللہ گھر جا کے بولے ہو؟ میں نو نہیں پتا لنگر ہے کہ نہیں توڑے جوگا ہے جی؟ لو جی آندھے نے ڈھڈا لنگر ہے، او ہونتے بولو سبحان اللہ۔ تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں، بندہ سبحان اللہ کہیں جو کوئی ہو جاندہ ہے۔ تے جدی امی نے دس کے بھیجیا کہ تو پلے ہی کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ جدہ کھائیے او دا گائیے
جڑا کمائی تے پل دا بے شک نہ بولے پر جدا لنگر مدینے آندا او بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دنوں کہنے لگا تو سلطان حسن دی نگیری راج سلامت تیرا میں عاجز پردیسی آیا اترس کری کچھ میرا تو سلطان حسن دی نگری میں تو انہوں آسان کر کے اس ساری تمہید سناما پابڑیاں والے ہو چوری صاحب نے کوٹھی بنوائی تو سب بھی کوٹھیاں بنوائیاں اللہ سارے دے نصیباں چ کرے پر جدو انہاں کوٹھی بنوانی ہوئے یا تو سب بنوانی ہوئے تے اسی کسی کاریگر نو بلانے یا کسی ٹھیکیدار نو بلا کے کہنے ہم کوٹھی بنوانی ہے چکرہ بچرہ کوٹھی بنوانی ہے پر کوئی اپنی کاریگری تے وکھا او ایک کوٹھی وکھا کے کہے گا آ کوٹھی میں بنائی او بھی کوٹھی میں بنائی او مسجد میں بنائی آ مینار میں بنایا سارا کچھ دکھا کے آخر دیکھو کوٹھی وکھا کے کہے گا کوٹھیاں میں بڑیاں بنائیاں پر انج دی مقدے نہیں بنائی اے میری کاریگری دی اخیر ہے بڑیاں کوٹھیاں تے مکان بنائے پر انج دا مقدے نہیں بنایا بلا تشبیح کہہ رہے ہیں اللہ بھی آدم تو لے کے عیسیٰ تائیں سارے نبی بھیج کے نا آخر کملی والا بھیج کے فرمایا بنائے میں بھی بڑے نے پر محمد ورگا ماں بھی کوئی نہیں بنایا ایڈا ہی سونا بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا کے قلم توڑ دیتا کسے ویکھن والے اویخ کے آکھیا ان وجہہو لیسا بوجہ الکذاب کسے ویکھن والے ویخ کے آکھیا ما رأیت شیئن احسن من رسول اللہ کسے ویکھن والے ویخ کے آکھیا کہ ان شمس تجری فی وجہہی کسے ویکھن والے ویخ کے آکھیا ان وجہہو مبارکن کسے ویخ کے آکھیا ان وجہہو ورقت مصحف کسے نے آکھیا انج سے جویں سورج محمد دے متھے چ چمک دائے کسے آکھیا انج سے جویں تلوار دی دھار ہوندی ہے کسے نے آکھیا میں محمد عربی تو سونا کوئی ویکھیا ہی نہیں کسے نے آکھیا انج لگدا سی جویں محمد دا مکھ نہیں قرآن دا ورقہ ہے ان وجہہو ورقت مصحف انج لگے جی میں قرآن دا ورقہ اس مکھ دی عظمت و سلامت میری ملت دے نوجوانوں جنہوں ویخ کے لوگ کلمہ پڑھ لیندے فقہا فرما دینے اگر نبی کریم اعلان نبوت نہ کر دے حضور نہ کہندے میں نبی ہاں لوگاں پھر بھی حضور نو نبی مان جانا سی کیوں کیونکہ چہرہ ہی دسدا سی کہ مکھ کسے نبی دا ہی چہرہ کسے نبی دے بڑے بڑے سونے آئے پر یوسف ورگا سونا بھی کائنات نے نہیں ویکھیا ایڈا سونا کہ مصر دی گلی چ گزر جاندے نے تے جڑی گلی چ گزر دے نے کئی دن اس گلی چ چانن رہندا ہے ایک مائی وڈیری حضرت یوسف علیہ السلام دے کندھے تے ہاتھ رکھ کے کہن لگی یوسف تو ایڈا سونا ہے وہ تو آپ بنیا کہ کسے بنایا ہے تے آپ مسکرا کے فرمان لگے اماں کدے میرا بنان والا ویکھ لمیں تے لکھاں یوسف ہی بھول جاؤں ہیں ایڈا سونا یوسف یاد جدوں زلیخا نے دل دیتا تے سہیلیاں میں نہ مار کے آکھیا نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی تے محبوب سونا ہوئے تے ناز تے ہوندہ نا کہ میرا محبوب سونا ہے زلیخا فرما لگے چپ نہیں چپ تو سا میرا محبوب جو ویکھے ہی نہیں کہہ لگی ایڈا سونا تے بکھا دے علماء فرما دے انہاں بیبیاں نے بہانہ بنایا کہ انج تے ہر ویلے نقاب وچ رہندے چلو اس بہانے تے ویکھا گیا نا کہہ لگیاں زلیخا ایڈا سونا تے بکھا دے زلیخا فرما لگیاں تسی سیب کھاؤ تے میں یوسف لگے آئی جا کے یوسف نے عرض کی تھی حضور ذرا میری سہیلیاں کو لوگ گزرے آجے اینا میں نو مینا مارے یوسف علیہ السلام ٹرے تے زلیخا نو خیال آیا اے محبوب تے میرا ہے تے اے ویکھن دی یقین لگ دیا نے آواز دے کے فرما دیا نے گزرتے جائیو پر کونڈ سارا نہ چکے آجے اور میاں محمد بخش فرما دے نے کونڈ اٹھاؤ دیدار کراؤ عشق نہ پچھے ذاتاں
روبرو سجن دے بہ کے کر لئیے دو باتاں یوسف نے عرض کی تھی کونڈ سارا نہ چکے آجے ہن یوسف تھوڑا جا نقاب سرکا کے گزر گئے تے بیکھن والیاں دا کی حال ہویا پڑھا قرآن بے مرشد نال مکدے بولیا نہیں او بولے جدہ مرشد مولا علی ہے اور اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ حَاشَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والی آؤ میں تیرے حسن تو قربان جاؤں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے